اور میرے آقا و مولا دے اپنا خطبہ جڑا ہے کیوں جی یا ایھا الناس انی لا ارانی و ایاکم نجتمع فی ھذا المجلس ابدا ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم کحرمت یومکم ھذا فی بلدکم ھذا فی شہرکم ھذا وستلقون ربکم فیسألکم عن اعمالکم الا فلا ترجعوا بعدی ضلالا یضرب بعضکم رقاب بعض الا کل شیء من امر الجاہلیت تحت قدمی موضوع ودماء الجاہلیت موضوعۃ ان اول دم ادو من دمائنا دم ابن الربیعۃ ابن الحارث کان مستردعا فی بنی سعد فقتلہ حذیل ورب الجاہلیت موضوع واول ربا ادو ربانا ربا عباس بن عبد المطلب فانہ موضوع کلہ فتقل ایتھے تک حضور نے گل کی، پھر حضور نے عورتوں دے حقوق دسے فاتقوا اللہ فی النساء فانکم اخذتموہن بامان اللہ واستحللتم فروجہن بکلمۃ اللہ۔ حضور نے فرمایا اللہ دے نام نال تہاڈے واسطے زنانیاں حلال ہوئیاں، انہاں تے ظلم نہ کرنا۔ عورتوں کے حقوق کی بات کرتے ہو وَلَكُمْ عَلَيْهِنَّ اللَّا يُوَتِّعَنَّ فروشکم احدا تکرہونہ فإن فعلن ذلک فاضربوہن ضربا غیر مبرج۔ کیوں جی وقد ترکتم ما لم تضلوا ان اعتصمتم بہ کتاب اللہ ولہن علیکم رزقہن وکسوتہن بالمعروف۔ حضور نے فرمایا تہاڈے حق ہونا تے اے ون کہ تہاڈے گھر وچ زنانیاں ایہو جہے بندے نو نہ آن دین جنہاں نو تسی ناپسند کرو، تے عورتاں دے حق اے ون کہ دستور دے مطابق انہاں نو کپڑا بھی دینا ہے تے دستور دے مطابق انہاں نو روٹی بھی دینی ہے۔ یہ حضور نے دوہاں دے حق دسے، مرداں دے عورتاں دے۔ اگے پھر میرے آقا نے فرمایا ایھا الناس انہ لا نبی بعدی ولا امۃ بعدکم۔ بس بات ختم، اگر مگر چونکہ چنانچہ دے پتر نہ ہون تو گل ختم۔ حضور نے فرمایا میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ اسی 300 بندیاں نے اندر بہ کے مرزائیاں دی حمایت قانون بدلیا۔ یہ حجت الوداع کا خطبہ ہے۔ ایھا الناس لا نبی بعدی ولا امت بعدکم۔ لو بھائی بے نمازو تسی بھی سنو جڑے نمازاں نہ پڑھ دے، الا فاعبدوا ربکم، فرماؤ خبردار میرے غلاموں اللہ دی عبادت کرنی، وصلوا خمسکم، فرمایا 5 نمازاں تسی پڑھنیاں، وصوموا شہرکم، فرمایا تسی رمضان دے روزے رکھنے، وادو زکات اموالکم، اپنے مالاں دی زکات دینی، کیویں گھٹ گھٹ کے دینی۔ اوہو 1 کروڑ دا 2.5 لاکھ بڑھ گیا تے 1 ارب دا 2.5 کروڑ بن گیا، اے سوچنا ہے نہ، فرمایا ادو زکات اموالکم طیبۃ بانفسکم، فرماؤ میرے غلاموں جدو زکات دین دا ویلا آوے تے ہوو تسی مالدار تے خوشی خوشی رائے خدا وچ مال دینا۔ کیوں جی وحجوا بیت ربکم، فرمایا اپنے رب کے گھر کا حج کرنا ہے، واطیعوا ولاۃ امرکم، فرمایا جڑے تہاڈے حکمران بن جان انہاں دی اطاعت کرنی، تدخلوا جنت ربکم۔ اے لمے چوڑے جناب نہ کوئی چلے نہ کوئی جناب لمے چوڑے وظیفے۔ حضور نے فرمایا سارے تسی کم کیتے نا، صلو خمسکم وصوموا شہرکم وادو زکات، فرمایا تدخلوا جنت ربکم، فرمایا کسی سے کوئی بات کرنے کی ضرورت نہیں ہے، یہ کام کرنے کے بعد تم خود اپنے رب کی جنت میں داخل۔ اب حضور ہمیں مکمل دین دے کر گئے، 1,24,000 صحابہ میدان عرفہ وچ موجود۔ حضور نے فرمایا وانتم تسألون عنی فماذا انتم قائلون، حضور نے فرمایا میرے غلاموں میں تہاڈے وچ بعثت تو بعد 23 سالہ اپنی مبارک زندگی بسر کی تھی، وانتم تسألون عنی فماذا انتم قائلون، فرمایا رب تہاڈے کولوں میرے بارے پوچھے گا کہ رسول اللہ مکمل دین تو انہوں دے کے تشریف لے گئے، فماذا انتم قائلون، پھر تسی کی جواب دو گے؟ قالوا نشہد انک قد بلغت وادیت ونصحت، حضور اسی کی جواب دینا ہے؟ حضور آپ نے تبلیغ کرنے بھی حد کی تھی، دین پہنچانے بھی حد کیتا تے اپنی امت دی خیر خائی وچ بھی حد کر چھڈی۔ فقال اب اصبع السبابت، جی رسول اللہ نے پھر اے انگلی اٹھائی آسمان دی یرفعها الى السماء وینکتها الى الناس، جدو صحابہ نے کہا نا جی اسی گواہی دیاں گے حضور تسی سانو مکمل دین دے کے تشریف لے جاؤ، حضور تسا دین پہنچانے حد کر دیتی، کدی بدر وچ
حضور اسی ایک پتھر بدھیا تسی دو بدھے حضور جڑیاں ساڑھے کوئی چٹاناں نہ ٹوٹ سکیاں وہ تسی توڑ دیتیاں ہاں جی یا رسول اللہ کوئی گل ہے اسی تے عرض کریں گے قالوا نشهد انك قد بلغت واديت ونصحت فقال باسمع الصبابه يرفعها الى السماء وينقطها الى الناس. پھر رسول اللہ این مبارک انگلی اٹھاندے سن این کر کے نا تو پھر کہندے سن وینقطها پھر 1,24,000 صحابہ تے پھر کہندے سن اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد یا اللہ تو گواہ رہی میں مکمل دین دے کے اپنی امت نو جا رہا لو جی پاکستان دے نویں نویں بیانیاں بنانے والے تے مولویاں نو لکھ کے تقریراں دین والے چاہندے مولوی ایہو جیاں تقریراں کرو سانو رسول اللہ بیانیاں دے گئے ایتھے تک تے گل سی نا صحابہ دی اگے فرمایا الا لیبلغ الشاہد الغائب فلعل بعض من یبلغه ان یکون اوعى له من بعد من سمعه. حضور نے فرمایا خبردار ہو جاؤ میرے غلاموں اے جڑی تسی میرا دین سن رہے ہو اے جڑے تسی میرا دین سن رہے ہو حضور نے فرمایا کہ جڑے ایتھے موجود ہو اے غائب تک میرا دین پہنچا دینا ہے تسی اے بیانیاں میرے آقا نے فرمایا فلعل بعض من یبلغه ان یکون اوعى له من بعد من سمعه. حضور نے فرمایا بعض دفعہ انج بھی ہونا ہے جنہاں گل سنی نا وہ اتنے محبت نال انہاں اس گل نو محفوظ نہیں کیتا ہونا جس نو پہنچایا جانا ہے وہ دے نالوں زیادہ محفوظ کرنا یہ بھی حضور نے فرمایا ممکن انج بھی ہو جائے فلعل بعض من یبلغ ان یکون اوعى له من بعد من سمعه. لو جی ایتھے ہاں جی ولا فضل لعربی علی عجمی ولا لعجمی علی عربی. کیوں جی حضور نے فرمایا کسی عربی کو اجمی پر کوئی فضیلت نہیں کسی اجمی کو عربی پر کوئی فضیلت نہیں ولا لأحمر علی اسود ولا لأسود علی احمر. حضور اقوام متحدہ دے بچے سارے اکٹھے ہوئے ان کی باتیں کرتے ہو یہ ہے دنیا کی انسانیت حضور جو دے کر گئے. فرمایا خبردار کسی کالے کو گورے پر کوئی فضیلت نہیں فرمایا خبردار کسی گولے کو کالے پر کوئی فضیلت نہیں. کیوں یہ میرے آقا ابھی تو میں نے آدھا پڑھا ہے ہاں جی بعض کیونکہ ایک جگہ نہیں موجود بعض حدیثوں میں دوسری جگہ کچھ چیزیں موجود کچھ انشاءاللہ یہ مکمل بھی میں کسی دن آپ کو سارا سنا دوں. یہ ہے جی دستور حیات جو ہمیں رسول اللہ دے کر گئے. آج جناب فلاں یہ کہہ رہا ہے فلاں یہ کہہ رہا ہے فلاں یہ کہہ رہا ہے یہ خطبے ہی مولویاں پڑھے ہوندے کیوں جی یہ خطبے ہی پڑھے ہوندے صدیق اکبر دے تو کسی صدر کمیٹی نے کہنا سی کہ مولانا صاحب آج آپ نے سیاسی گفتگو کی سیاسی نہ پتر نہ ہوئے یہ تقریر ساڑھے کو سننا چاہتے ہو اے تقریر سننا چاہتے ہو پورے ملک نو لٹن والے دے بارے اے سننا چاہتے ہو کہ دے دور تے جناب بکری تے شیرا ایک جگہ پانی پیتا اے ساڑھے کو سننا چاہتے ہو. جب ہوا ہی کچھ نہیں ہے لوٹ مار ہی ہوئی ہے تو جو ہوا ہے وہ ہم نے وہی بیان کرنا ہے. کیوں جی اے تے عمر بن عبدالعزیز دا زمانہ سی نا جدوں جڑے جنگلاں چ ہمیشہ بکریاں چراندے سن نا او امام ابن ابی دنیا نے لکھیا العقوبات وچ فرمایا جدوں عمر بن عبدالعزیز دنیا تو چلے گا تو جنگل وچ چروائے انہاں پہاڑاں تو آواز دیتی انہاں کیا ہوئے عمر بن عبدالعزیز فوت تے نہیں ہو گئے انہاں کہا تانوں کیویں پتہ لگیا انہاں کہا یار جدوں عمر بن عبدالعزیز خلیفہ بنے نا تو کسے بھیڑیے دی جرت نہیں سی بکری وال ٹیڑی اکھ ویکھدا اج اسی ویکھیا جیڑا بھیڑی آیا بکری چکی جاندا کیوں جی انہاں کہا واقعی عمر بن عبدالعزیز دنیا تے چلے گئے جنگل دے بھیڑیے بھی بے قابو ہو گئے تے جد اوتے عمر بن عبدالعزیز بیٹھا ہوئے تے جنگل دے بھیڑیاں نو بھی پتہ ہوندا تخت تے عمر بن عبدالعزیز کیوں جی جد اوتے عمر بن عبدالعزیز بیٹھا ہوئے تے جنگل دا بھیڑیا بھی بکری نہیں نپدا. اس واسطے حضور دا دین لیاؤ محمد عربی دا دین لیاؤ اور تسی محنت کرنی. میری تقریر تو انہاں لوگاں نال ہوندی جڑے کم از کم کروڑواں حصہ تا اپنا سینہ کھولن. کیوں جی میاں صاحب فرمایا جو شاعر بے پیڑا ہوئے سخن دے بھی رکھے. میاں محمد صاحب فرمایا جے اندر درد نہ ہوئے نا تے گلاں بھی رکھیاں ہی ہوندیاں. جو شاعر بے پیڑا ہوئے سخن دے بھی رکھے بے پیڑی تھی شیر نہ ہوندا تے اگ بن دھواں نہ دھکے. ہاں جی کیوں جی شیر میرے ملک اپنے وچ مول نہ پاندے قیمت شیر میرے ملک اپنے وچ مول نہ پاندے قیمت
دور دراڈے جس نو لبن جانے بہت غنیمت. اگلی میاں صاحب فرمایا کیسر سستا ہے پچھو مل لاہوروں، پستہ تے بادام محمد سستے ملن پشوروں. کیوں جی؟ جیلم ولوں پربت پاسے تے میر پورے تی دکھن. اپنا پھر تعارف کرایا، کھڑی ملک دے وچ آمن جاون جڑے طلب مردی رکھن. حضور دے دین نو تخت تے لیاؤ، اس حساب نال محنت کرو. کیوں جی؟ میں پروٹوکول کالو تھے، میں موٹر وے تے جا رہے سی، کالا شاہ کاکو تے کوئی بندے کون سی، وہ جناب پولیس اُڑی گڈی رک گئی تے پولیس والے اتر کے تے جناب بھجی جان، انہوں کو گن بھی نہ چوی وے تے نسی جان انہوں خوش کرن واسطے جڑا کار وچ بیٹھے سی. میں اپنے منڈے نو کیا، میں آکھا ویکھو یار یہ صرف وزیر جڑا بھی کوئی بیٹھا انہوں خوش کرن واسطے زمین تے اتر گئے، جا کے کہندے گڈیاں ہٹاؤ، ساڈا اے الو آ رہا ہے، رستہ صاف کرو. میں کہہ انہوں صرف تنخواہ لبنی، صرف تنخواہ دی خاطر بھجی جا رہے ہیں. میں کہا جنہ دا کام اسی کر دیا نا